چور نا رات دا وقت ہے چوری کیتی تے چوری کر کے نا جناب بس جان لگا گٹھ نے سر تے چکی تے گھردیاں نو جاگ آ گئی دو بھراواں نے چور دے پیچھے دوڑ لائی چور اگے اگے تے بھرا دوویں پیچھے پیچھے محلے دی مسجد آئی گٹھ نے پرے چھٹی نے دل چ خیال کیتا لگدا انہاں نے جان چھڈنی پھڑیا جاواں گا سزا ملے گی مار پے گی چلو یہ گٹھ نو سٹ دئیے بچ گئی تے واپس لے جاواں گے مسجد دی دیوار پھلان کے مسیح تے آ گیا اللہ نماز لی پیچھے دوویں نوجوان بھی آ گئے ایک کہندا ہے اے چورے دوسرا دا تیری عقل ماری گئی مت ماری گئی نمازی بندہ چور ہوندا تہجد پڑھن والا چور ہوندا وہ دوسرا آندا اے چور وہ پہلا آندا نہیں بھائی یہ نمازی بندہ ہے چور دوویں ویر چلے گئے جدو چلے گئے نا چور بندہ کہندا اللہ تو اپنے بندے نال اتنا پیار کرنا ہے اتنی محبت کرنا ہے میں بہروپیہ بن کے تیرے دروازے تے کھڑا جھوٹی موٹی دا کھڑا سچا نہیں کھڑا اللہ تو میں نو بچا لیا بہروپیے نو بچایا تے جے مالک الملک جی میں سچا بن کے تیرے دروازے تے کھڑا ہوں تے پھر تو میرے نال کتنا پیار کرے چور نال پیار دی رب نے انتہا کر دیتی تے نمازی بندہ قرآن پڑھن والا ذکر اذکار کرن والا رب دے نال کتنا پیار کردا ہے گا پیاریو اے دیکھتے ذکر قرآن کہہ رہے ہیں الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون جدوں بندہ رب دی رحمت پا لیندا ہے اودوں بندہ اللہ دا نیک ولی بن جاندا ہے تے تسی سارے اللہ دے ولی ہو گناہاں تو اج پکی سچی توبہ کرو